یار نے کہ انہاں دی یاری ہی کو شروع ہوندی ہے کہ جتے سارے یار ہی چھڑ دیندے نے، پر میں انہاں نال یاری لا کے دیکھ ایڈے چنگے یار نے ایک قبر دے اندر بھی اس طرح ساتھ دیں گے۔ اور یاد رہا حضور سیدنا غوث اعظم آپ کا ایک توفی سی تے فوت ہو گیا تے قبر دے اندر گیا، منکر نکیر نے سوال جواب کیتا تے پوچھا کون ہے تے کہنے لگا جی مینوں نہیں پتہ میں کون ہاں، بس اینا پتہ کہ میں غوث پاک دا دھوبی ہاں، میں حضرت غوث اعظم دے کپڑے دھوندا رہا ہوں۔ فرشتے نے دوبارہ سوال کیتا، تیسرا سوال کیتا، انہیں جدو تینہ سوالوں کے بعد یہ جواب دیتا کہ میں غوث اعظم دا دھوبی ہاں، فرشتے نے ذکر دی کہ یا اللہ جنت چلے کے جائیے کہ دوزخ میں چلے کے جائیے۔ اللہ رب العالمین نے فرمایا فرشتوں انہوں جنت چلے جاؤ، عرض کی دی یا اللہ سوالوں کے جواب نہیں آئے، جڑا بھی سوال پوچھے آئے کہنا میں غوث اعظم دا دھوبی ہاں، میں غوث اعظم دا دھوبی ہاں، غوث اعظم دا دھوبی ہاں۔ اللہ فرمایا فرشتوں پھر کیوں یا جنت چلے جاؤ، میرے یار دا دھوبی آئے، میرے یار دے کپڑے دھوندا رہے، اے غوث اعظم دے کپڑے دھوندا رہے، میں دا دل دھوندا رہا، میں جنت چلے جاؤ، اے غوث اعظم دے کپڑے دھوندا رہا تے میں قادر دا دل دھوندا رہا۔ پتہ لگیا ایڈے چنگے یار نے انہاں نال یاری لائی ہے تے قبر وچ بھی ساتھ نبھا دیندے نے۔ حضرات گرامی قدر اج لوگ کہندے نے کہ ولیاں دے دروازے تسی لین کی جاندے ہو، ولی معاذ اللہ کچھ کر نہیں سکتے، ولیاں دے کول کی لین جاندے ہو؟ آؤ میں دسا سی ولیاں کول کی لے کے جانے ہیں، اور اے اسی نہیں جاندے، اے ولیاں دے بوے تے جانا سانو عادت صحابہ کرام نے ڈالی۔ صحابہ کرام نے جدوں ہی کوئی مسئلہ بننا، کوئی پریشانی بنی، صحابہ نے کی کرنا حضور دی بارگاہ چ آ جانا، تے اے ولیاں دی بارگاہ جانا صحابہ دی سنت ہے۔ حضرات گرامی قدر یاد نے حضرت قتادہ رضی اللہ تعالیٰ عنہ حضور دے صحابی سن، جنگ کے دوران آپ کے نا اگ دا ڈیلا جڑا ہے باہر آ گیا، تلوار لگی، اگ دا آنا جڑا ہے باہر آ گیا، ڈیلا باہر آ گیا۔ ہن حضرت قتادہ نوں چاہیے کہ آپ کسی ہسپتال جاون، ڈاکٹر کو جا کے چیک کراون، دوائی لون، جو بھی وہ کرے، لیکن حضرت قتادہ کی کیتا، آپ نے پتہ کی کیتا، آپ نے اگ دا آنا رکھیا اپنی ہتھیلی تے، ہاتھ دی ہتھیلی تے آنا پکڑیا تو ہن ہسپتال جان دی بجائے آپ حضور دی بارگاہ چ آ گئے۔ بھائی جانا تے ہسپتال چاہیے سی پر حضور دی بارگاہ چ آ گئے، کیونکہ قتادہ دا بھی ایمان ہے کملی والے آ جڑے تیرے در تے نہ آون، جڑے تیرے در تے منہ موڑ دے انہاں نوں کدھر کوئی شفا ملنی۔ آپ نے وہ اگ دا آنا پکڑیا، وہ ڈیلا پکڑیا تے حضور دی بارگاہ چ آ گئے۔ میرے آقا دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا قتادہ کیویں آئے؟ اور دیکھیں یا رسول اللہ جنگ وچ مازاق لینے والے اگ دا آنا ڈیلا باہر آ گئے تے سونیا اگ لین واسطے میں آیا۔ ہن حضرت قتادہ حضور دی بارگاہ وچ اگ لین واسطے آئے ہیں۔ ہن توجہ کرنا جدوں قتادہ حضور دی بارگاہ وچ کیتی کملی والے میں تے اگ لین واسطے آیا۔ میرے آقا دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا قتادہ اے مینوں دس اگ لین واسطے آیا؟ جی یا رسول اللہ میں اگ لین واسطے آیا۔ تے حضور نے فرمایا قتادہ ایک سودا نہیں کر لیندا میرے نال؟ جی یا رسول اللہ کہدا سودا؟ حضور نے فرمایا قتادہ اے دس بھی جنت لینی ہو کہ اگ لینی؟ ایک سودا کر بھی یا جنت لے لے تے یا اگ لے لے، کی لینی ہو؟ عرض کیتی یا رسول اللہ میں تے لین واسطے آیا سا اگ، جنت دی گل کیتی ہے تساں؟ سوچن لگ پیا۔ حضور نے فرمایا قتادہ کی پیا سوچنا ہے؟ قتادہ دے دل وچ خیال آیا اگ بھی لواں تے جنت بھی لے لواں۔ اگ دی گل میں کیتی، جنت دی گل حضور نے کر دیتی، تے جنت بھی لے لواں تے اگ بھی لے لواں۔ ہن حضور نے فرمایا قتادہ کی سوچی جا رہے ہو، کی سوچ رہے ہو؟ فرمایا دس تیرا کی خیال ہے؟ کہ سونیا میں تے اگ لین واسطے آیا، پر کملی والے جے سودا کرنا ہی ہے تے میری مرضی تو نہ کر لئیے۔ حضور نے فرمایا کیویں؟ اگے یا رسول اللہ انج کرو کہ اگ بھی دے دیو تے جنت بھی دے دیو، دونوں چیزیں دے دیو۔ میرے آقا دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میں دسنا چاہنا کہ میں او نبی نہیں صرف اگ ہی دیواں، میں او نبیاں اگ بھی دے لینا تے میں جنت بھی دے لینا۔ حضور نے فرمایا لے قتادہ، انہوں حضور نے چاہیے سی آپریشن، ڈاکٹر آپریشن کرتے ہیں نا پتہ نہیں کی کرتے ہیں، لیکن آپ نے کی کیتا؟ حضور صلی اللہ علیہ وسلم نے آپ نے اپنا لعاب دہن لگایا اور اگ دے مقام پر رکھیا، اور عاشق لوگ فرماتے ہیں کہ حضور نے پوچھا کہ قتادہ تیرا ایک اکھ دے نال کام نہیں چلتا؟ دوست بھی اکھ لین واسطے آ گئے ہیں، کیا ایک اکھ نال کام نہیں چلتا؟ تے قتادہ نے دیکھی تے سونا اے تے ایک اکھ ہے، پر میرا تے دل کردا ہے کملی والیا جسم تے جتنے بال نے
हर वाल के बराबर भी एक एक कख होवे ते सामने तेरा मुखड़ा होवे ते दिन रात तेरा मुखड़ा ही वेखदा रहां। बस मेरा तो दिल करता माई हर वक्त तू भी सामने होवे। मेरा ईमान एक दादा कहते होंगे तन मेरा हज़रात गिरामी कदर पता चलिया कि नबियां ते बलियां दे बूहे ते जाना ये साडी अपनी रीत नहीं, ये सानू आदत मदीने पई है, सहाबा कराम ने डाली है। सहाबा कराम ने जदों कोई मसला बनता है हजूर दी बारगाह च आ जांदे ने। एक माई ना हदीस पाक चाहता है, एक माई 9 साल का बच्चा ते हजूर दी बारगाह च लेके आई। बच्चा ले आके ना ते माई रोई जावे ते कुटलाई जावे। आके नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अम्मा जी रोंदे क्यों? कि माई कह लगी सोने रोवा ना तो और करा भी की। मेरे आका ने फरमाया दसो तुसी होया की है? आखे यार अल्लाह ताला ने दिता पुत्र ते मजाक करने वाले 9 साल का बच्चा हो गया ते गल्ला नहीं करता, गूंगा है। इस वास्ते परेशान हाँ। ये बाप ने बुलाया नहीं बोलता, मैं बुलाया नहीं बोले, ये बहना ने बुलाया नहीं बोले ते सोने एक गूंगा है। ते माई का अकीदत ईमान देखो ते कह लगी सोने है ते गूंगा पर तुसी कुछ करो ना ये ठीक हो जाए। माई ने भी अकीदत जी मैं आई हाँ तो मैं खाली वापस जाना नहीं, कह लगी सोने कुछ करो मेरा बेटा ठीक हो जाए। हुण बच्चा गूंगा है गल्ला ना करे। हजूर ने ना फरमाया अम्मा जी बच्चे को मेरे करीब लेके आओ। हजूर ने बच्चे को करीब बुलाया, 9 साल का लड़का है। हजूर ने करीब बुलाया ना ते करीब बुला के तो नबी करीम अलैहि सलाम ने ना अपना हाथ वो हाथ जिन्होंने अल्लाह फरमाता यदुल्लाहि फौका अयदीहिम कमली वाले तेरे नहीं ये रब्बुल आलमीन दे हाथ में जिहदे हाथां नूं रब अपने हाथ आखदा है। हजूर ने अपना वो यदुल्ला वाला हाथ उस बच्चे की छोटी दे नीचे रखिया ते नबी करीम अलैहि सलाम ने मुस्कुरा के फरमान लगे बेटा तू बोलता क्यों नहीं, तू गल्ला क्यों नहीं करता? ते बच्चा गूंगा सी, बच्चा चुप। हजूर ने फरमाया बोलता क्यों नहीं? ते बच्चा चुप। ते नबी करीम अलैहि सलाम ने हाथ रख के फरमाया जा बच्चा अज तो बाद गल्लां कीतियां करना यार, अज तो बाद बोलिया कर। हजूर ने इन्हें ही फरमाया तो गूंगा बच्चा गल्लां करना शुरू हो, उन्हें गल्लां करनी शुरू कर दी। जो वो बच्चा बोलिया 9 साल का, अज 9 साल बाद है गूंगा सी ते माँ बड़ी हैरान के बड़ी इलाज कराए, बड़िया बड़िया को लैके गई तो बच्चा नहीं बोलिया, बड़िया बड़िया ने बुलाया तो नहीं बोलिया। आज भी मैं बोल पाया माई बच्चे के करीब आई तो कह लगी पुत्रा सच्ची दसी तेन बड़िया बड़िया ने बुलाया है, सारे बुलाते ने बोल बोल के थके, बुला बुला के थके, किसी की बारी नहीं बोलिया। तो अज कि मैं बोल पे, अज मैं बोल पे माई जल्दी जल्दी अपने बच्चे के करीब आई तो माई कह लगी पुत्रा 9 साल हो गए बुलाती रही नहीं बोलिया, तेरिया बहना ने बुलाया नहीं बोलिया, तेरे बाप ने बुलाया नहीं बोलिया, अज नबी वाली किवें बोल पे आए? तो बच्चा कह लगा अम्मा बुलाया तो बड़िया बड़िया ने नहीं बोलिया, पर मोहम्मद वर्गा मिठा किसे बुलाया ही कोई, ये वर्गा मिठा तो किसे बुलाया नहीं। जी अज भी ना बोलता तो फिर कदों बोलना सी? पता चलिया कि वो गुलामा ते फिर गूंगे भी गल्लां कर लेंदे ने। आशिक बोल के कहंदा है ओ अनबोलिया नो बुला जानदा ए ते पत्थरा तो कलने बढ़ा जानदा ए ओ अनबोलिया नो बुला जानदा ए
کہ دو عالم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ جانا اور ولیاں دی بارگاہ جانا یہ اج دا کم نہیں، یہ صحابہ کرام نے سانو دسیا جدوں بھی اوکھا ویلا آوے انہاں دے کول آ جایا کرو۔ حضرات گرامی قدر حضرت نا پیر سید جماعت علی شاہ صاحب رحمۃ اللہ تعالی علیہ آپ دے کول آپ دا ایک مرید اپنے بچے نو لے کے آیا، آویں دسا سی ولیاں دی بارگاہ چ کی لین واسطے جانے۔ حضرت پیر سید جماعت علی شاہ صاحب رحمۃ اللہ تعالی علیہ آپ دی بارگاہ اندر آپ دا مرید اپنے بیٹے نو لے کے آیا تے کہنے لگا حضور کرم فرماؤ میں تہاڈا مرید ہاں تے سونے آپ میرا بیٹا ہے تے ایک گناہ کردا ہے، ایک سکھنی تے عاشق ہو گیا ہے، تو اس طرح دا کرم کرو کہ ہٹ جاوے۔ پیر سید جماعت علی شاہ صاحب رحمۃ اللہ تعالی علیہ آپ نے فرمایا کہ حضور دا کلمہ پڑھ کے تے خیرات والے دیکھنا ہے قیامت والے دن حضور نو منہ کیڑا وکھاویں گا، کو حیا کیتی گل ہن توجہ کرنا۔ آپ نے سمجھایا تے کہنے لگا ٹھیک ہے جی میں کوشش کراں گا۔ ایک رات آئی جدو پیر سید جماعت علی شاہ صاحب رحمۃ اللہ تعالی علیہ آپ نے سمجھایا، ایک رات آئی اور باپ کہندا کہ میں ویکھیا میرا بیٹا پھر ادھر گیا اس لڑکی دی والے، دوسرے دن بھی تیسرے دن بھی وہ باپ لے آیا پھر پیر سید جماعت علی شاہ صاحب رحمۃ اللہ تعالی علیہ آپ نے کول عرض کی حضور گناہ تو بعد نہیں آندا، آپ نے فرمایا بیٹا بعد آ جا، اور پھر اسی طرح کرے۔ تیسری مرتبہ دا باپ کو لے کے آیا نا پیر سید جماعت علی شاہ صاحب رحمۃ اللہ تعالی علیہ آپ نے فرمایا بیٹا گناہ کرنا چھڑنا ہے تو کہ نہیں چھڑنا؟ اور کہنے لگا حضور میرے کو گناہ کرنا چھڑیا ہی نہیں جاتا۔ آپ نے فرمایا جا پھر آج تو بعد یا تو گناہ چھڑ دے گا تو یا میں فقیری چھڑ دے گا، آج تو بعد یا میں فقیری چھڑنا یا تو گناہ چھڑ دے گا۔ آپ نے فرمایا جا آج پھر بے کی ہوگا ہویا کہ یہ دوبارہ جب گھر آیا نا تو گناہ کرنے دے ارادے واسطے گھروں نکلیا، ادھر اس سکھنی دا پیغام آیا کہ میرا خامد گھر نہیں تو تو مینوں ملن واسطے آ۔ ایک گھروں تیار ہو کے نکلیا تے انہیں ویکھیا کہ باہر دروازے تے ایک آدمی کھڑیا، سکھ کھڑا ایک سوٹا لے کے، یہ جدو قریب آیا نا مکان دے تے ڈر گیا بھی باہر پہرے دار کھڑا ہے مینوں مارے گا پکڑیا جاواں گا، واپس آ گیا۔ دوسری رات آئی پھر جدو آیا کہ سامنے سکھ کھڑا ہے، چوکی دار کھڑا ہے، واپس آ گیا۔ تیسرے دن جو پھر آیا نا تو پھر انہیں ویکھیا کہ اج نے ارادہ کیتا کہ اج میں سوٹا پڑھ کے جانا ہے، جی وہ سکھ باہر کھلوتا ہوا تو میں انہوں اج ستیہ ناس کر دینا۔ یہ جدو آیا ادھر سکھ بھی کھلوتا ہوا سی، جدو یہ قریب آیا نا تو وہ سکھ کھلون والا کون ہے جنہیں سکھاں والا روپ بنایا ہے اور پہرا دین والا وہ کون ہے؟ وہ خود حضرت پیر سید جماعت علی شاہ صاحب رحمۃ اللہ تعالی علیہ وسلم۔ پتہ لگ گیا کہ سارے بابے نے انج بھی تبلیغ کر کے انہوں نے روکیا، اور جدو قریب آیا آپ نے تو چھوٹا کھو کے نا منہ سے چپیٹ مار کے فرمایا چل واپس۔ جدو واپس آیا نا ادھر باپ ستا ہے اپنے گھر کے اندر، بیٹا آدھی رات میں جدو گھر کے مکان چاہ کے ڈگا نا باپ نے پتہ لگ گیا کہ بیٹا اج پھر گیا سی کدھر۔ صبح ہوئی تے ہاتھ تو پکڑیا تے پیر صاحب دی بارگاہ لے کے آ گئے، عرض کی حضور آ رات پھر ملن واسطے گیا سی۔ آپ نے فرمایا ادھر آنا میرے قریب، آپ نے فرمایا حالی رات والی چپیٹ یاد ہی کہ میں دوبارہ یاد کرا دوں، حالی رات والی گل یاد ہی کہ میں دوبارہ یاد کرا دوں۔ اگے جی کیویں؟ آپ نے فرمایا بیٹا ہن گناہ تو بعد آ جا، میرے کو روز روز سکھ نہیں بنیا گا، ہن تے بعد آ جا۔ تے ہاتھ جوڑ کے کہنے لگا لکھوالا او تسی سا جی؟ آپ نے فرمایا تے ہور کون؟ او میں ہی سا، تینوں گناہ تو بعد کرنے واسطے مینوں او روپ اپنانا پیا، ہن تے بعد آ جا۔ کہنے لگا لکھپال بڑی غلطی ہو گئی، اج تو بعد میری فطرت وچ شامل ہی نہیں کہ میں یہ گناہ کراں۔ سونے ایک بار معاف کر دیو، تہاڈے ہاتھ تے بیعت بھی کرنا، خدا کو بھی معاف کے لے دیو کہ وعدہ میرا پوری زندگی میں حضور دے دین تے عمل کردے گزار دے گا۔ آشائے پرسید دا تاجدار میرے پیر کامل میرے مرشد آستانہ حضرت میاں شیر محمد شیر ربانی شیر پوری رحمت اللہ تعالی علیہ آپ دیکھو نا، آپ ایک مرید ایک خادم آپ دا بیٹا لے کے آیا اپنا نام فتح دین، اپنا بیٹا لے کے آیا تو کہنے لگا حضور آپ میرا بیٹا ہے تو میں حافظ قرآن بنایا تو سونے یہ نماز نہیں پڑھتا۔ آپ نے حضرت میاں شیر محمد شیر ربانی رحمت اللہ تعالی علیہ آپ نے اصل کی نماز پڑھی تھی، وہ مرید جدو آیا نا تو کہنے لگا حضور بیٹے نے حافظ قرآن ہی بنایا لیکن پھر بھی نماز نہیں پڑھتا۔ آپ نے فرمایا بیٹا تو نماز کیوں نہیں پڑھتا؟ کہنے لگا حضور میرا نا نماز پڑھنے کو دل نہیں کرتا۔ اج نوجوانوں کا یہ بہانہ ہے نا، کدی کہتے ہیں سارے کپڑے نہیں صاف، کدی کہتے ہیں سارا جسم نہیں صاف، یہ بہانہ ہے۔ کدی دل نو صاف کرے تو ہر شے ہی صاف، دل نو صاف کرو سارا کچھ ہی صاف ہے۔ یہ نکے موٹے بہانے جڑے ہیں، کدی میرے کپڑے نہیں صاف، اگلی نماز پڑھ لواں گے، اگلی نماز ویلے پتہ نہیں تیری زندگی ہے بھی کہ نہیں۔
جی اس وقت تیری جان ہی روئی پرواز کر دے، پھر نماز کا دی ہونی توبہ کر لے، ہونی نماز والے آ جا، گناہوں تو بعد آ جا۔ آپ نے فرمایا بیٹا تو نماز کیوں نہیں پڑھتا؟ حضور میرا نماز پڑھنا جی نہیں کرتا، میرا نماز دل نہیں لگ رہا۔ حضرت میاں شیر محمد شیر ربانی رحمۃ اللہ تعالی علیہ آپ نے بچے نو قریب بلایا اور وہ سینے دے آپ نے شہادت والی انگلی رکھی تے وہ باپ نے فرمایا یہ دل نہیں لگتا نماز کے اندر؟ حضور نہیں لگتا۔ آپ نے فرمایا جا اج تو بعد یہ دل نماز دے وچ ہی لگیا کرے، نماز یہ دل لگیا کرے گا۔ وہ باپ کہتا ہے اس طرح کا دل لگیا، ایک انگلی رکھی حضور نے، اس طرح کا دل لگیا ہوتا نماز کے اندر، اس طرح کا دل لگیا کہ اصل تے نیت مصلی تے کر کے کھڑا ہوتا ہے تے مصلی تے بیٹھا رہتا، مصلی تے بیٹھے ہی عشاء ہو جاتی اور عشاء تے نیت کر کے مصلی تے بیٹھتا ہے اور مصلی تے بیٹھے ہی رات گزر جاتی اور فجر طلوع ہو جاتی۔ اس طرح کا دل نماز اندر لگے گا۔ پتہ چلے یار کسی ولیاں دی بارے ایویں نہیں جانتے، اسے جانے ہیں کچھ لین واسطے۔ درہات گرامی قدر وہ ولی کامل ہوتے ہیں، وہ اللہ تعالیٰ کے نیک بندے ہوتے ہیں، انہوں نے اپنی راتاں جاگ کے گزاریاں ہوتی ہیں۔ سلطان باؤ رحمۃ اللہ تعالی علیہ فرماتے ہیں کہ رات ہوتی ہے نا، رات دنیا دار سو جاتے ہیں لیکن اللہ کے بری جڑے نے نا انہوں نے رات کے وقت جڑی اور رتی تے میٹھی نیند ہوتی ہے نا وہ نہیں آتی، وہ ساری رات جاگ کے گزارتے ہیں۔ والذین یبیتون لربہم سجدا وقیاما، ساری رات اللہ تعالیٰ کی عبادت میں گزار دیتے ہیں۔ حضرت بائی بستامی رحمۃ اللہ تعالیٰ علیہ ایک دن بازار جا رہے، آپ نے نا ایک غلام خریدیا۔ ولیاں دی عبادت دا حال دیکھو کس طرح، انہوں نے ساری راتیں جا کے کس طرح گزار دینے۔ آپ نے نا ایک غلام خریدیا، اس نے فرمایا کہ تیری ڈیوٹی یہ ہے کہ تم انہوں نا وضو کروایا کر۔ وہ کہنے لگا جی ٹھیک ہے۔ جب پہلے دن آیا نا تو لوٹا پکڑیا تو بابا جی نے وضو کروانے واسطے کھڑا ہویا۔ حضرت بائی عزیز بستامی رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ فرمانے کہ بیلیہ تیرا نام کی ہے؟ وہ غلام کہنے لگا حضور میرا نام اسلم ہے۔ آپ نے فرمایا ٹھیک ہے وضو کرواؤ، نے وضو کروایا۔ بابا جی حجرے دے اندر تے اے جڑا آپ کا غلام ہے یہ حجرے دے باہر، انہوں خیال آیا کہ بابا جی نے فجر کی نماز پڑھنے واسطے اٹھنا ہے تے ہوے نا تے میں انج کراں اج رات میں ساری رات سوندا ہی نہیں، تھوڑی دیر جاگ رہنا کہ بابا صبح اٹھے تو اٹھن تو پہلے میں اٹھ پواں تے بابا خوش ہو جاوے گا میرے تے۔ پر یہ کہتا کہ میں رات جاگدا پیا ہاں، مینوں خیال آیا کہ بابا ہن تے سو گیا ہونا۔ یہ کہتا میں خیال کیتا تے اندروں آواز آئی اللہ اسی ستے نہیں، اسی اللہ کا ذکر پہ کرنے۔ یہ کہتا تھوڑی دیر ہور گزری تے مینوں خیال آیا ہن تے بابا سو گیا ہونا۔ اندروں پھر اللہ دی آواز آئی اسی ستے نہیں، اسی اللہ کا ذکر پہ کرنے۔ وہ یاد پہ کرنا ہے، کہنے لگا ساری رات گزر گئی بابا سوئے نا، جدیاں ساری راتیں چاہ کے گزر جانا سوئے کیویں؟ جدی اگ مالک تے نہ لگ جائے انہوں نے نینداں نہیں آندیاں ہوندیاں، ساری رات جاگ رہے۔ حضرات گرامی قدر جدو صبح طلوع ہوئی فجر کی نماز واسطے بابا جی باہر نکلے نا، یہ وضو کرانے واسطے قریب آیا کہ بابا جی نے وضو کروایا تے بابا جی فرمانے کہ بیلیہ تیرا نام کی ہے؟ کہ حضور میں کل بھی دسیا سی میرا نام ہے اسلم۔ آپ نے فرمایا سونا بھول گیا سا، معاف کر اپنا نام دسو، نے نام دسیا۔ دوسرا دن، تیسرا دن، چوتھا دن، ہر روز وضو کرواتا بابا جی وضو کرتے ہیں اور ہر روز فرماتے ہیں بیلیہ تیرا نام کی ہے؟ روزانہ دستا جی میرا نام اسلم ہے۔ بابا جی روزانہ ہی بول جاتے ہیں۔ مہینے گزر گئے، سال گزر گئے، ایک تو تک کہ علماء فرماتے ہیں 40 سال گزر گئے۔ بابا جی اندر جاگتے ہیں، یہ باہر جاگتا ہے، پر جدو وضو کرانے واسطے قریب آتا ہے بابا جی فرماتے ہیں بیلیہ تیرا نام کی ہے؟ 40 سال ایک دن ہوئے بندہ برداشت کرے، 2 دن، مہینہ، سال، جتنے 40 سال ہی گزر جاون۔ ایک دن عرض کرنے لگا سونے اینے دن ہو گئے نا ہوں تو میرا نام یاد کر ہی لو، 40 سال گزر گئے حال تک تو میرا نام ہی یاد نہیں ہویا۔ آپ نے فرمایا بیلیہ مینوں معافی دے، یہ اندر میرا قصور کوئی نہیں۔ مہینے گزر گئے، سال بن گئے، 40 سال گزر گئے۔ حضرات گرامی کا جب 40 سال گزر گئے بابا جی اندر جاگ رہے، غلام باہر پہ جاگتا ہے۔ 40 سال گزرن تو بعد ایک دن وضو کروانے لگا، بابا جی فرمان لگے بیلیہ تیرا نام کی ہے؟ عرض کی دی اج پالا 40 سال گزر گئے ہن تے میرا ہی نام یاد کر لو۔ عرض کی دی حضور میرا نام اسلم ہے۔ آپ فرمان لگے بیلیہ مینوں معاف کر دے، میرا قصور
रब का जिक्र ही ना करना और मैं किसी को नहीं याद रखता हर वक्त अपने रब को याद रखना और कोई मैं याद रहता ही नहीं हजरात गिरामी के अंदर पता चलिया कि इन्होंने इस तरह सारी रात जाके गुजारियां हजरत ख्वाजा सुलेमान तौनसवी रहमतुल्लाह तआला अलैह तौनसा शरीफ के ताजदार इन्हों का इश्क वेखो और ये कराम का आपने ना मुरीदा ने एक दिन आपको आख्या कि हजूर जी थोड़ी पहली है ना बाहर ये एक चोर आता है तो रोजाना आके ना पट्ठे वढ़ के लै जाता है इन्हें ख्याल करो आपने ना अपने एक मुरीद को आके हुक्म फरमाया आज जा ते जाके ना मेरी पहली का ख्याल करके कौन आता जो पट्ठे वढ़ के लैके जाता उसका ख्याल कर और कौन है आपका खादम जो बाहर पहलियां के आया ना अद्धी रात हुई जो दरमियानी रात का हिस्सा होया तो ठंडी जी हवा चली तो आपके मुरीद को नींद आ गई तो सौ गया और पट्ठे वड्डन वाला चोर आया उन्हें पट्ठे वड्डे थे लै गया यदि अख खुली तो टक इतने लगा तो जाके लगा सुबह हुई तो बाबा जी के बारगाह बाबा जी ने फरमाया हाँ दस की बने अगे हजूर माफी दिया जी मैं रात नींद आ गई थी मैं सौ गया था वो आया पट्ठे वढ़ के लै गए आपने दो जने ने फरमाया क्या दो जने जाओ तो जाके ख्याल करो कौन है जो आगे पट्ठे वढ़ के चोरी लैके जाता है दो जने आए कि रात अतो रात ढली ना आधी रात का वेला आया ठंडी जी हवा चली तो दोवें सौ गए पट्ठे वढ़न वाला आया तो पट्ठे वढ़ के लै गया सुबह आप दी बार के आपने फरमाया हाँ तो सुबह की बने हैं अगे हजूर माफी दो अस सौ गए सा वो आया तो पट्ठे वढ़ के लै गए आपने फरमाया अज तुम इतने बवो तो अज पैरा मैं खुद जाके देना अज मैं जाना बाबा जी तुरे अपने पैलियां के वाले आए आप जो अपनी पैलियां से आए ना तो आपने आके होना वली होंगे ही होने जो रात जाके गुजर जान अल्लाह की इबादत तक गुजर जान आप उन पैलियां के किनारे पे आके मुसल्ला बिछाया तो नमाज पढ़नी शुरू कर दी नमाज पढ़नी शुरू की थी वो पट्टे वढ़ने वाला चोर आया उन्होंने ख्याल आया अज लगता अज इन्हें को नहीं सोना जो नमाज में पढ़ता इन्हें लगता अज सोना कोई नहीं वो आया उन्होंने ख्याल आया कि मैं की करा ये तो नमाज पढ़ता हुणे सौ जाएगा उन्हें बड़ी कोशिश की पर वो किधरों को समझ के रातें सारियां जाके गुजर जाना किधरों को सौंदा जाए बड़ा हैरान के सौंदा नहीं ये सौ नहीं रहा वो बड़ा हैरान के पता नहीं ये सौंदा क्यों नहीं आरबी गनी रहमतुल्लाह तआला ने फरमाते ने रात पवे ते बाबा जी नमाज पढ़नी शुरू की थी एक खड़ा इंतजार कर रहा है कि कदों वापस होवे पर आप ते नफल पढ़ रहे इन्हों ख्याल है कि कहना कि उनसे कम बनना नहीं जो बाबा जी हुण नीयत कर नमाज की तो जो ये नमाज पढ़ने वास्ते खड़े होंगे ना मैं उदों जिन्हें को पट्ठे वड्डे गया बस उन्हें को वड्डांगा चुकांगा तो टुर जावांगा बाबा जी ने नमाज नहीं थी नफल पढ़ने शुरू किए तो ख्वाजा सुलेमान तौनसी रहमतुल्लाह तआला अलैह आप नफल पढ़ रहे हैं और इन्हें की किया पट्ठे बढ़ने शुरू कर दिते जो पट्ठे बढ़े पंड बनाई तो अपने मोटे से रखी ना तो तुरन लगा तो इधर बाबा जी ने नमाज पढ़ के नफल पढ़ के सलाम फेरिया ये दौड़िया जा रहा है बाबा जी फरमान के ठहर जा कौन है ठहर जा जाने वाले कौन है हुण जिहड़ा एक पट्ठे बढ़न वास्ते आंदा सी कुदरतन इहदा नाम सी मुहम्मद इहदा की नाम सी इहदा नाम सी मुहम्मद हजरत ख्वाजा सुलेमान तौनसी रहमतुल्लाह तआला ने फरमान लगे आपने फरमान लगे आप फरमान लगे जान वाले ठहर जा कौन है ये जान लगा चोर कहने लगा जी मेरा नाम मुहम्मद है ये तो पट्टियां वाली पट जमीन पर जग गई कहने लगा जी मेरा नाम मुहम्मद है बाबा जी वजन के अंदर आ गए आप होश हो गए जब होश आई अख खोली आप फरमान लगे जो तेरा नाम मुहम्मद है आजा जो कुछ लेना ही रहेगा मेरा कुछ भी नहीं जो कुछ भी है मुहम्मद दा फरमाया जो कुछ लेना ही ले जा मेरा तो है ही कुछ नहीं सारा कुछ ही मुहम्मद मुस्तफा है तेरा नाम मेरे याद ना मिलता जो लेने ले जा मेरा है ही कुछ नहीं हजरात गिरामी के अंदर पता चलिया कि इन्हां दा इश्क रसूल ही इस तरह है इस तरह दे अल्लाह ताला दे वली ने इस तरह दे अल्लाह ताला दे यार ने हजरात गिरामी के अंदर आवाज दी गल एडे अजीम लोग ने कि जदों ही मुश्किल वेला बने ये साथ जरूर निभाते हैं
حضرات گرامی قدر حضرت خواجہ بہاؤالدین نقشبندی بخارا شریف کے تاجدار رحمت اللہ تعالی علیہ، آپ نا ایک دن بخارا شریف تو چلتے چلتے تے دور کسی قصبے دے اندر آئے اپنے مریداں نوں ملن واسطے. مریداں دی دعوت تے آپ آئے. حضرت خواجہ بہاؤالدین نقشبندی رحمت اللہ تعالی علیہ جدوں آپ آئے نا، آپ کے مریداں نے آپ کے آلے دوالے نا گھیرا ڈال لیا اور بابے دی زیارت کری جان. حضرت خواجہ بہاؤالدین نقشبندی دی سارے زیارت کر رہے. اچانک ایک کافرہ دی بچی، چھوٹی جی بچی ہے 8-9 سال دی، قریب تو گزری تے تو نہ پتہ جتنے رش ہوئے نا بچے اس جگہ تے لازمی جاندے اور دیکھتے ہیں کہ اتنے کی ہویا ہے. کافرہ دی بچی تے اس جگہ دے قریب آئی تے کہنے لگی، کس نے پوچھا تے کہنے لگی اتنے کی ہویا ہے؟ تے کوئی بول کے کہنے لگا بیٹی اتنے ساڑے نا پیر آئے ہوئے نے تے اسی اپنے پیراں دی زیارت کر رہے ہیں. تے بچی کہنے لگی بابا جی پیر کون ہوندے نے؟ اور بابا جی کہنے لگے کہ انج کر جڑے سامنے ساڑے پیر بیٹھے نے انہوں نے پوچھ لگا کہ پیر کون ہوندے نے. اور بچی کافراں دی قریب آئی. بابا جی حضرت خواجہ بہاؤالدین نقشبند بخاری رحمت اللہ تعالی علیہ آپ کے قریب آئی بچی اور کہنے لگی بابا جی تسی کون ہو؟ آپ نے فرمایا بیٹا میں پیراں تے اے سارے میرے غلام نے، مرید نے. تے بچی کہنے لگی بابا جی پیر کنوں آکھدے نے؟ آپ نے بچی نو سمجھایا. آپ بچے نو پتہ کی سمجھا رہے؟ آپ فرمان لگے بیٹا پیر انہوں آکھدے نے کہ کدی بھی کوئی مشکل ویلا بنے تے پیر مشکل کشائی کرے، مشکل دے وچ اپنے مریدے کم آ جاوے، انہوں پیر آکھدے نے. تے کہنے لگی جی اس طرح کہ مشکل ویلا تے کوئی آ ہی جاتا پھر انج نہیں کرتے کہ مینوں ہی مرید کر دو. آپ نے فرمایا چل ٹھیک ہے. آپ نے بچے کو مرید فرما لیا، بیعت فرما لیا. جب آپ نے بچے نے اپنا مرید، آپ نے فرمایا جا آج تو بعد میں تیرا پیر ہاں تے تو میری مرید. اور کہنے لگی جی ٹھیک ہے. بچے ٹرن لگی. جب واپس جان لگی نا تے کہنے لگی جی اوکھا ویلا آوے تے پھر کرا کی؟ اوکھا ویلا تے کوئی آ ہی جاتا ہے. آپ نے فرمایا بیٹی جدو مشکل ویلا آوے مینوں آواز ماری میں آ جاواں. جدو بھی کوئی مشکل ویلا بنے پھر مینوں یاد کری میں آ جاواں گا. حضرات گرامی قدر اے بچی جدو گھر آئی آپ نے ہن انہیں کلمہ پڑھ لیا، آپ دی مرید بن گئی. جدو گھر آئی نا گھر آ کے تے کسی نے دسیا نہیں کہ میں مرید ہو گئی ہاں یا میں کلمہ پڑھ لیا مسلمان ہو گئی ہوں. ہن بچی کافراں دی کسی محل کے اندر نوکری کردی ہوندی سی، بادشاہ دے محل کے اندر نوکری کردی ہوندی سی. کچھ ہی دنوں کے اندر یہ ساری جڑیاں دی سہیلیاں سن وہ یہ مقام تھوڑا بلند ہو گیا. انہوں نے حسد کرنا شروع کر دیتا. بادشاہ کا ہاتھ چوری کر کے نا تے اس بچے کا نام لگا دیتا کہ بادشاہ دیکھو جڑی آ بچی نے تھوڑا ہاتھ چوری کر لیا. بادشاہ نے انہوں نے گل یقین کیا تے بادشاہ نے کہا کہ کہدی ضرورت ہے کہ وقت بادشاہ کا ہاتھ چوری کرے. بادشاہ نے سدا بچے کو کی دیتی کہ اس بچے کو محل تو نیچے گرا دیتا جاوے، مار دیتا جاوے. ہن جدو یہ فیصلہ طے ہو گیا کہ بچے کو مار دیتا جاوے، محل تو گرا دیتا جاوے، بچی کی سزا طے ہو گئی. جدو سارے نے بچی کو پکڑیا اکھاں دے پٹی بن دیتی اور جدو محل کے اوپر لے کے گئے نا بچے کو تھلے سٹن واسطے، بچی سیڑھیاں تے قدم رکھ دی جاوے تے نالی کر دی جاوے پتہ نہیں اج میرے نال کی بننی ہے. اچانک بچے دے ذہن وچ خیال آیا کہ بابا جی نے فرمایا سی اوکھا ویلا بنے تے سانو یاد کری پھر اسی آ جاواں گے. اوکھا ویلا بنے تے سانو آواز ماری اسی آ جاواں گے. بچے نوں بابے دا خیال آیا میں ہووے نا تے بابے نوں بلاواں. اگلا آ کے کہ بابا تے بڑی دور ہے بخارا شہر دے اندر بابے نے کوئی آنا تے عشق نے آ گیا کہ آواز سے مار ہو سکتا ہے آ ہی جاوے. عشق نے آ کے آواز مار، اگلا کے بابے نہیں ہونا، عشق آ کے آ جانا ہے. آپ نے خیال کر دی کہ میں چلو آواز مار کے دیکھ لانی. بابا جی نے فرمایا کہ تو آواز ماری تے اسی آ جاواں گے. انہیں محل دی پہلی سیڑھی تے قدم رکھے، اکھیاں بند نے، دل نے تصور کیے. کہنے لگی بابا جی کدی ایک بار جا جاؤ نا تے تہاڈا کچھ نہیں جانا، میرا کم بن جانا. کدی ایک بار جا جاؤ اج کرم فرما دے. بخارا والے منہ کر لیا. جدو محل کے اوپر آ گئے نا تے اینوں تھلے سٹن دا ویلا آیا. انہیں بخارے والے منہ کیتا تے کہنے لگی بابا جی حالی تسی نہیں آئی، ہون تے آ جاؤ میرا کم ہو جائے گا. بچے نے بخارے والے منہ کر لیا تے کہنے لگی بابا جی ہون تے آ جاؤ، کبھی ہونا آ جاؤ، تہاڈا جانا کچھ نہیں، میرا کم ہی ہو جائے گا. انہیں بخارے والے منہ کر لیا. کہنے لگی بابا جی ذرا جلدی آیا جے، تسی آ کے جی اوکھا ویلا آ جاوے، مینوں آواز ماری
جو توں چبارے تو آ سکنے تے اسی بھی بخارے تو آ سکنے ہیں. پتہ چلیا کہ ایڈے کامل ہوندے نے اور ویلا بھی آوے تے انسان دی مدد لازمی کرتے ہیں. حضرات گرامی قدر بچے نے بابا جی کا دیدار کیتا تے کہنے لگے بابا جی ہن جو بھی ہو جاوے زندگی تہاڈے قدماں دے وچ ہی گزارنی. بابا جی نے بچے نے بڑا پیار فرمایا اور اسے بچے دے گھر والوں نے اس بچے دی ایک گل ویکھ کے تے حضور دا کلمہ پڑھیا تے مسلمان ہو گئے. حضرات گرامی قدر اس واسطے سانوں بھی چاہیے اسی بھی اپنا ہاتھ انہاں دے ہاتھاں دے اندر دیویے. حضرت داتا گنج بخش علی رضوی رحمۃ اللہ تعالی علیہ آپ فرماندے نے ہوا وچ اڑ کے وکھا دے تے پانی تے تر کے وکھا دے چل کے وکھا دے تر کے وکھا دے. آپ فرماندے نے کہ جی اگر حضور دی ایک بھی سنت دا قائل ہے نا آپ فرماندے نے انہوں جادو کرتے سمجھے لیکن حضور دا غلام نہ سمجھے. آپ فرماندے نے حضور دا غلام وہی ہے اور نیک تے کامل وہی ہے کہ جڑے حضور دی ہر اور سنت تے عمل کردا ہوئے حضور دی شریعت نوں کنڈ نہ کردا ہوئے. اس واسطے کسی کامل دے ہتھاں اندر اسی ہاتھ دیواں گے تے ساڈے اتوں ہی مالک ہون گے تے قیامت والے دن بھی ساڈے مالک ہون گے. اللہ تبارک تعالیٰ دی بارگاہ دعا ہے اللہ تعالیٰ ساڈا مل کے بیٹھنا دی بارگاہ قبول فرمائے. آمین و ما علینا الا البلاغ.